اہل ایمان کو پیارے علی معاویہ، آسمان کے ستارے علی معاویہ۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ محمد رسول اللہ والذین معه اشداء على الكفار رحماء بينهم۔ وقال تعالى في مقام آخر: وَإِن طَائِفَتَانِ مِنَ الْمُؤْمِنِينَ اقْتَتَلُوا فَأَصْلِحُوا بَيْنَهُمَا فَإِن بَغَتْ إِحْدَاهُمَا عَلَى الْأُخْرَى فَقَاتِلُوا الَّتِي تَبْغِي حَتَّى تَفِيءَ إِلَى أَمْرِ اللَّهِ فَإِن فَاءَتْ فَأَصْلِحُوا بَيْنَهُمَا بِالْعَدْلِ وَأَقْسِطُوا إِنَّ اللَّهَ يحب المقسطين۔ انما المؤمنون اخوة فاصلحوا بين اخويكم واتقوا الله لعلكم ترحمون۔ میں نوکر لیت معاویہ دا، میں نوکر لیت معاویہ دا، میری جان علی تے معاویہ نے، میری جان علی تے معاویہ نے، دوویں روشن تارے دین دنے، دوویں روشن تارے دین دنے، مومن دی جان علی معاویہ نے، میری جان علی تے معاویہ نے۔ ہے سسر عمر داماد نبی، ہر مومن دا ایمان تے جان علی ہے، زہرا پاک دا شوہر لی ہے، زہرا پاک دا شوہر لی، حسنین دا بابا جان علی، حسنین دا بابا جان علی، جویں علی دا دشمن لعنتیے، ایویں لعنتی منکر معاویہ دا، میں نوکر علی تے معاویہ دا۔ سسرال نبی نال کاتب وحی ہے، امیر معاویہ صحابی نبی ہے، امیر معاویہ صحابی نبی، حسنین کریم۔ ماجن دسو بھی انتظام عورتوں دا نہیں ہے۔ حسنین کریم جدی بیعت کیتی،
حسنین کریم جدی بیت کیتی یارو اس دا نام معاویہ ہے میں نو کر لی تے معاویہ دا میری جند تھی جان علی معاویہ نے علی معاویہ نبی دے سپاہی نے علی معاویہ بھائی بھائی نے علی معاویہ نبی دے سپاہی نے علی معاویہ بھائی بھائی نے علی معاویہ بھائی بھائی نے اس نار تم منکر جل دینے اس نار تم منکر جل دینے منکر لئی طوفان معاویہ ہے میری جند تے جان معاویہ ہے میں نو کر لی تھے معاویہ دا میری جان علی تھے معاویہ نے میری جان علی تھے معاویہ نے علی معاویہ نبی دے سپاہی نے علی معاویہ بھائی بھائی نے علی معاویہ بھائی بھائی نے اصحاب نبی سبحان اللہ اولاد نبی ماشاء اللہ اولاد نبی ماشاء اللہ ازواج نبی سب ماباہن اصحاب نبی ہاں ازواج نبی سب ماباہن دوما پتر دا نام علی معاویہ ہے میں نو کر لی تھے معاویہ دا میری جند تھی جان علی معاویہ نے دو میں روشن تارے دین دنے مومن دی جان علی معاویہ نے اللہ تعالی دی حمد و ثنا اور نبی مکرم علیہ السلام دی ذات پاک تے درود و سلام تو بعد واجب الاحترام انتہائی قابل قدر سامعین کرام اللہ رب العزت دا انتہائی فضل و کرم ہے کہ اللہ مالک نے اپنی توفیق و رحمت دنال سانو سارے اپنے اس گھر دے اندر جمعۃ المبارک دی ادائیگی واسطے جمع فرمایا دعا کرو اللہ ساڑا آنا مل بیٹھنا قبول و منظور فرمائے اور اس مرکز دی مسجد دی آبادی دا سبب بنائے حضرات محترم اس دور دے اندر جتھے دیگر صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دی شان و مقام دے اندر تنقید اور گستاخی کیتی جاندی ہے خصوصاً سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی شان و مقام دے اندر بھی لوگ طرح طرح دیاں باتاں کر دینے بڑی بڑی تنقید کر دینے گستاخیاں کر دینے تسی سن رہے ہو اسی قربانی تو بعد یعنی بقرہ عید تو بعد مسلسل سیرت صحابہ نو بیان کر رہے ہیں فضائل صحابہ دے عنوانات تے گفتگو جاری و ساری ہے پہلے سیدنا جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ پھر جناب علی رضی اللہ تعالیٰ عنہ پھر جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ پھر جناب حسنین کریمین رضوان اللہ علیہ مجمعین اور دیگر اہل بیت دے تذکرے شان اور مقام تسی بالتفصیل سن چکے اور جمعہ تو علاوہ بھی اللہ دی توفیق دے نال کیتے آنا جانا ہندہ ہے درس و دروس واسطے تو اللہ دی توفیق و رحمت دے نال اہل بیت دی شان و عظمت نو گج وج کے بیان کیتا جاندے اور اسی اس بندے نو مومن اور مسلمان مندے ہی نہیں
جڑا بندہ اہل بیت دے متعلق ایک ذرہ برابر بھی اپنے دل دے اندر بغض رکھدا ہوئے یا کوئی انہاں دی ذات تے اعتراض کردا ہے، اس دے باوجود ایک خاص طبقہ فکر نبی پاک علیہ السلام دے دیگر صحابہ تے اور خصوصاً سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ تے تبرہ بازی کر دے۔ اے جڑا پچھلا ہفتہ گزرے ہے نا، اس پورے ہفتے دے اندر اپنے بیگانے کئی ایسے لوگ سن جنہاں نے حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دا نام لے کر کے انہاں دی شان دے اندر گستاخی کی تھی اور معاذ اللہ ثابت کرنے دی کوشش کی تھی کہ واقعہ کربلا معاذ اللہ حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی وجہ تو ہے، یا پھر انہاں نے جناب حسنین کریمین دے کولو خلافت چھینی معاذ اللہ، اس طرح دی باتیں کر کے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ ذات تے بہت سارے اعتراضات اٹھائے جانا۔ آپ دی شان و مقام ایک الگ بات ہے، لیکن یہ بات ذہن دے اندر رکھیے کہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے درمیان جو اختلاف پیدا ہوئے وہ خلافت یا حکومت دی وجہ تو بالکل نہیں، اختلاف کوئی دین دی بنیاد تے نہیں سی، نہ ہی تسی کہہ سکتے ہو کہ کسی او ذاتی انہاں دا کوئی معاملہ سی معاذ اللہ۔ اصل دے اندر وہ اختلاف حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے شہادت دی بنیاد تے سی کہ حضرت علی خلیفہ بنے تو حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دیگر صحابہ نے مطالبہ کیتا کہ جڑے قاتلین عثمان نے انہاں سب تو پہلے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی بیعت کیتی سی کہ انہاں دے کولوں بدلہ لو حضرت عثمان دا، اگر تسی بدلہ نہیں لو گے تو اے روایت بن جائے گی، ریت بن جائے گی، رواج بن جائے گا کہ لوگ اپنے خلیفہ نو قتل کر دیا کریں گے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ موقف ایسی کہ یہ حالات درست نہیں، حالات درست ہونگے ایسی بدلہ لواں گے۔ اجتہادی خطا کسے کل بھی ہو سکتی، یعنی اجتہادی خطا تو مراد ہے کہ بندے دی سوچ، یعنی انہیں جڑی ایک رائے دیتی ہے وہ غلط ہو سکتی ہے، دے اندر کوئی مسئلہ نہیں، نبیان تو علاوہ کوئی بھی معصوم عن الخطا نہیں، دوواں دے موقف اپنی اپنی جگہ درست سن۔ آج ویکھ لو جو دیگر صحابہ دا موقف سی کہ اگر قتل دا بدلہ نہ لیا گیا تو آئندہ بھی لوگ قتل ہونگے، دیکھ لو آج تک وہ ریت جاری ہے۔ انہاں لوگاں نے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ شہید کیتا، انہاں لوگاں نے حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ شہید کرنے دی کوشش کی تھی، انہاں لوگاں نے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ کوفے دے اندر بلایا اور رستے اندر تنہا چھوڑیا، بلاخر آپ شہید ہوئے۔ اور اس تو بعد مسلمانوں کے درمیان جو جنگ و جدال اور قتل و فساد جاری ہو ساری اجے تک رک نہیں سکے، اور جو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا موقف سی کہ حالات درست ہو لین، سنبھل لین، پھر بدلہ لواں گے، تو اجے تک حالات درست ہوئے نہیں، مسلمانوں درمیان اختلافات چل دے آ رہے۔ بہرحال دوواں دی رائے اپنی اپنی جگہ وزن رکھ دی، وہ ساڑھے تو بہتر لوگ سن، اسی یہ نہیں کہہ سکتے کہ فلان دی رائے غلط سی تو فلان دی صحیح سی۔ سانو حکم کی دیتا گیا ہے کہ تسی انہوں نے پیچھے چلنا ہے، تسی انہوں نے مطابق چلنا ہے، جتھے کوئی اختلاف نظر آندہ ہے اپنی زبانہ نو بند رکھنا ہے، اور اوتھے تسی کتاب و سنت دے مطابق چلنا ہے۔ اگر انہوں نے جو کسی دی کوئی گل تو انہوں پسند نہیں آئی تے او دے تے عمل نہیں بھی کر دے ہو تو کتاب و سنت تے عمل ضرور کرنا۔ کوئی بھی سانو کتاب و سنت دی ایسی نص نہیں مل دی جڑی سانو اجازت دین دی ہوئے کہ تو آڈا ایک صحابی دے نال محبت پیارے تے تسی دوسرے تے تبرہ کرو، دوسرے نو برا بھلا آکھو، یہ دی اجازت نہیں دیتی گئی۔ یہ دی مثال میں تو آنو سنانا، اگے چل کے انشاءاللہ میں بیان کروں گا، ذرا توجہ کرنا، غور کرنا۔ میں تو آنو نا اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر یہ دسنا ہے کہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا گھرانہ اور حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ یہ بھی دوویں ہی شان و عظمت والے نے، دوویں ہی مقام و مرتبے والے نے، دوواں دا الگ الگ مقام بیان کیتا گیا۔ جو اہل بیت دا مقام ہے، حضرت علی دا مقام ہے، حضرت معاویہ انہوں نہیں پہنچ سکتے، لیکن جڑا حضرت معاویہ دا مقام ہے انہوں اسی بھی پہنچ سکتے نہیں۔
وہ بہرحال صحابی نے، اور یہ بات اپنی ذہن نشین کر لو کہ جس بندے دی شان اور مقام میرے نبی نے اپنی زبان وچوں بیان کر دیتا ہے، وہ بندہ نہ تے منافق ہو سکتا ہے تے نہ ہی مرتد ہو سکتا ہے۔ جی شان اور مقام میرے نبی اپنی زبان وچوں بیان کر دے، یہ ذہن اندر بات بٹھا لو۔ میں تسی ذخیرہ اسلام دے، ذخیرہ احادیث دے وچوں، کتب احادیث دے وچوں کوئی ایک حدیث بھی ایسی نہیں دکھا سکتے کہ کسی بندے دی نبی پاک نے شان بیان کیتی ہوئے تے پھر وہ بندہ مرتد ہو گیا ہوئے یا منافق ہو گیا۔ نبی پاک نے جدی شان بیان کیتی ہے وہ پکا مومن ہے، اور گج کے بولو پکا جنتی ہے انشاءاللہ، انشاءاللہ الرحمن۔ آئیے ذرا توجہ کرنا، غور کرنا۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی شان و عظمت تے اور انہاں دے گھر والیاں دی، یعنی انہاں دے بچیاں دی، نبی پاک دے اہل بیت دی عظمت میں پچھلے 2-3 خطبات دے اندر تفصیلاً بیان کر چکے ہیں۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے حوالے دے نال انشاءاللہ زیادہ باتاں ہون گیاں۔ توجہ کرنا، غور کرنا ذرا۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے محبوب علیہ السلام دے سینہ پاک تے نازل ہون والا اللہ رب العزت دا قرآن بیان کردائے۔ اللہ فرماندے نے محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم۔ فرمایا کائنات دے لوگو محمد گج کے کودرہ صلی اللہ علیہ وسلم اللہ دے سچے پیغمبر نے، اور نبی پاک علیہ السلام دے صحابہ کافران لئی بڑے سخت نے اور آپس اندر بڑے نرم نے، رحم دل نے، ایک دوسرے دے ہمدرد، ایک دوسرے دے خیر خواہ، ایک دوسرے دی محبت رکھنے والے، ایک دوجے نال پیار کرنے والے۔ ادھر میرے وال توجہ کرو تو ان گل سمجھاواں، جڑی بات میں تواڈے سامنے بیان کر رہی ہاں یہ میری گل نہیں کہ تسی غلط کہہ سکو، تواڈے وچوں کسی دی گل نہیں میں غلط کہہ سکاں۔ اللہ اکبر، اللہ کسی لکھاری دی گل نہیں کہ اسی انہوں جناب رد کر سکیے، کسی محدث مفسر دی گل نہیں کہ وہ دے اندر شک دی گنجائش ہوئے۔ اے بات اللہ رب العزت نے فرمائیے، اپنے قرآن اندر فرمائیے، اور قرآن نو اللہ نے اپنے نبی دے سینے تے نازل فرمائے۔ اللہ کو اکبر، اللہ پھر اس آیت دی روشنی دے اندر میں گل کرنا چاہنا، تاریخ دیاں ساریاں کتاباں رد کیتیاں جا سکدیاں نے جڑیاں اس آیت دی جناب مخالفت دے اندر آ جان، جڑیاں اس آیت دے متضاد آ جان۔ اللہ کو اکبر، اللہ تاریخ و سیرت دیاں ساریاں کتاباں انہاں نو رد کیتا جا سکتا ہے جڑی جڑی کتاب قرآن دی مخالفت دے اندر آئے، کیونکہ وہ کتاباں لکھن والے انسان نے انہاں دے اندر غلطی ہو سکتی ہے، قرآن اندر غلطی ہو سکتی، قرآن پاک دی آیت اندر شک نہیں ہو سکتا۔ اللہ کو اکبر، اللہ آئیے حضرات محترم توجہ کرنا، تو جدو قرآن نے کہہ دیتا ہے نا کہ وہ سارے آپس اندر رحم دل تے ایک دوجے نال پیار اور محبت کرنے والے، پھر ایک گل بھی سن لو، میں کوئی رائے کسی دے متعلق قائم کراں وہ غلط ہو سکتی ہے، میرا مشاہدہ غلط ہو سکتا ہے، میں کسی بندے دے متعلق کہاں اے جناب انج دا بندہ ہے، ہو سکتا ہے وقت گزرن دے نال بندہ بدل جائے، کوئی کہ ساڑی نظر دے اندر برا بندہ ہوئے وقت گزرن دے نال وہ چنگا بن جائے، ساڑی نظر اندر آج چنگا ہے کل نو مندہ بن جائے، تیرے میری جناب رائے غلط ہو سکتی ہے، تیرا میرا خیال غلط ہو سکتا ہے، لیکن جڑی چیز اللہ نے قرآن پاک اندر بیان کر دیتی غلط نہیں ہو سکتی، کیونکہ پہلے جو ہویا او دا بھی علم اللہ نو، اگوں جو ہونا ہے اگوں جو ہونا سی او دا علم بھی میرے رب نو، تو جے رب نو پتا سی کہ معاذ اللہ امیر معاویہ رضی اللہ تعالیٰ اور حضرت علی دے درمیان دشمنیاں ہونگیاں، انہاں دیاں جنگاں ہونگیاں، یا ایک دوجے دے مخالف ہونگے، یا بقول انہاں بے معنی دے جویں معاذ اللہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ خود متعلق منافق جیسے کلمات بول دے، اللہ اکبر، اللہ رب نو کی گل ہے، اے ساریاں گلاں دا پتہ کوئی نہیں سی، پتہ سی نا تے رب کہہ سکدا سی نا اللہ دے نبی فلان تو علاوہ باقی سارے تے مرادی ہیں، اور رب تے سارے تے راضی ہے۔
اللہ نے قرآن اندر آکھے رضی اللہ عنہم ورضوان، اور ایک اور مقام تے فرمایا وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى۔ لوگو یاد رکھو جو میرے نبی دے صحابہ فتح مکہ تو پہلے اسلام قبول کرنے والے، جہاد کرنے والے، خرچ کرنے والے، انہاں دا مقام اور شان اینا ہے جڑے فتح مکہ تو بعد جنہ کلمہ پڑھے ہیں انہاں دے برابر نہیں ہو سکتے، لیکن بات ذہن نشین کر لو وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى، میں اللہ اپنے نبی دے سارے یاراں تے ارادیاں میں سارے نو جنتی بنا دیتا ہے۔ اور رب دا علم زیادہ ہے یا تیرا علم زیادہ ہے؟ اور ایتھے کئی بے ایمان لانتی خبیث سجدے نے وہ اس قرآن دی آیت دا مذاق اڑان دے نے وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى دا وہ ایک بے ایمان جڑا ہو بیٹھا جیلم دے اندر وہ دا میں سن رہا سا، وہ ایک عالم دین نے آیت پڑھی تے انہوں کہہ رہا میں تیرا کل کٹا، کل لفظ قرآن دا، او بے ایمانا تینو شرم نہیں آئی، تینو حیا نہیں آئی تو قرآن دے لفظاں نو بگاڑنا ہے؟ نبی دے صحابہ دا تیرے دل دے اندر اتنا بغض بڑھے ہے، حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے متعلق تیرے دل دے اندر اتنی خباثت بڑی ہے کہ تو قرآن دی آیت بھی ادب و احترام نہیں کیتا، میں کیویں مان لواں کہ تو نہ تو بڑا مومن ہو گئے؟ پرلے درجے دا منافق اور بیمان ہے وہ بندہ جڑا قرآن دی کسی آیت تے شک کرے یا میرے محبوب پیغمبر دے کسی فرمان نو بگاڑ کے پیش کرے۔ یاد رکھیے اللہ دے قرآن نے انہوں دے متعلق فرمایا کہ میں انہوں دے دل نو جوڑ دیتا ہے وَأَلَّفَ بَيْنَ قُلُوبِهِمْ، اللہ نے انہوں دے دلان دے اندر محبت الفت پا دیتی ہے۔ میں کیویں تیریاں تاریخی روایتاں نو من کر کے تے تسلیم کر لواں کہ انہوں دے درمیان دشمنیاں پائیاں جاندیاں سی؟ اللہ اکبر، اللہ توجہ کرنا غور کرنا ذرا، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب علیہ السلام دے گھر والیاں دا شان و مقام تسی سن چکے، پیار محبت دیاں باتاں سن چکے۔ آؤ ہن میں تانوں جناب امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی عظمت دے حوالے نال چند باتاں سناواں۔ اللہ اکبر، اللہ میرے پیغمبر نے مکہ جدوں فتح کیتا تے پتہ ہے نبی پاک علیہ السلام نے اس مقام تے کنوں کنوں عزت عطا فرمائیے۔ سب تو پہلے جنوں میرے نبی نے عزت عطا کیتی ہے او بندہ ہے اللہ اکبر، اللہ جدا نام سردار ابو سفیان، یہ جناب جنگ بدر دے اندر بھی میرے پیغمبر دے دشمنان دے اندر سی، احد دے اندر بھی دشمنان دے اندر، خندق دے اندر بھی دشمنان دے اندر۔ اللہ اکبر اللہ، لیکن آج اللہ نے سمجھ عطا کر دیتی ہے، آج میرے پیغمبر دے کول آیا تے نبی پاک دا چاچا حضرت عباس رضی اللہ تعالیٰ انہاں نو لے کر گیا ہے سن۔ اللہ اکبر اللہ، نبی پاک علیہ السلام دی خدمت دے اندر پیش کیتا ہے۔ اللہ توجہ نال گل سننا ذرا، تے نبی پاک علیہ السلام دے کول سردار ابو سفیان جس وقت تشریف لے کر کے آئے، انہاں نے کلمہ پڑھیا، مسلمان ہو جاندے نے تے پتہ ہے نبی پاک علیہ السلام نے انہاں نو کی آکھیا سی؟ آقا فرماندے نے سردار ابو سفیان تساں واپس نہیں جانا بلکہ اج رات تساں ساڈے کول ٹھہرنا ہے، آج رات تساں میں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے خیمے دے اندر رکنا ہے، تاکہ صبح دے وقت جدوں تسی خیمے دے وچوں نکلو گے تے لوگ ویکھ لین میں سردار ابو سفیان نو عزتاں دے چھڑیاں نے۔ اللہ اکبر اللہ، صبح ہوئی نہ تے میرے محبوب علیہ السلام نے سردار ابو سفیان نو مکے ول روانہ کیتا ہے تے نال میرے پیغمبر نے اعلان کروا دیتا ہے لوگوں میں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی طرفوں اعلان کیتا جا رہا ہے میں سردار ابو سفیان نو بھی معاف کر دیتا ہے تے جیڑا بندہ سردار دے گھر اندر داخل ہو جائے گا میں انہوں بھی معاف کر دیتا ہے۔ وہ اتنی عزت میرے نبی جنوں دین اس گھرانے دا نام سردار ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ دا گھرانہ ہے۔ اللہ اکبر اللہ، آئیے حضرات محترم توجہ کرنا غور کرنا، اپنے بابا دے نال جدو سردار ابو سفیان گئے نا گھر دے اندر تے جا کر کے سارا واقعہ سنایا کہ جج میں گیا سا میں کلمہ پڑھیا تے مسلمان ہو گیا ماں۔ اللہ اکبر اللہ، انہاں دی بیوی سیدہ ہندہ بھی یہ بھی میرے محبوب علیہ السلام دے کول آ گئیاں نے، انہاں بھی کلمہ پڑھ لیا۔ انہاں دے بیٹے سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ انہاں بھی کلمہ پڑھ لیا تے مسلمان ہو گئے۔ اللہ اکبر اللہ، بعض روایتاں دے اندر آندا ہے ایک سال پہلے میرے نبی عمرۃ القضاء ادا کرن واسطے بیت اللہ دے اندر آئے سن تے حضرت امیر
معاویہ فرماندے نے کلمہ تے میں ادو ہی پڑھ لیا سی تے لیکن میں اپنے کلمے نو چھپاندا رہیا تے جدو نبی پاک علیہ السلام مکہ دے فاتح بن کے بیت اللہ دے اندر داخل ہوئے سن ادو میں اگے بڑھیا تے نبی پاک دے ہاتھ تے بیعت کر کے اسلام قبول کیتا اللہ اکبر اللہ اس وقت میں اپنے اسلام دا اعلان کیتا اللہ توجہ کرنا حضرات محترم غور کرنا 18-19 سال عمر اس وقت حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی اس تو بعد نبی پاک نے 3 جنگاں لڑیاں نے طائف اندر میرے پیغمبر نے جنگ لڑی دونوں باپ بیٹا میرے مصطفیٰ دے نال نے حنین اندر میرے نبی پاک نے جنگ لڑی تے ادو بھی جناب دوویں باپ بیٹا میرے مصطفیٰ دے نال نے تبوک دی جنگ ہوئی تے دوویں باپ بیٹا میرے مصطفیٰ دے نال اللہ اکبر اللہ حضرات محترم توجہ کرنا غور کرنا اے کون جناب امیر معاویہ رضی اللہ تعالیٰ پڑھنا لکھنا جان دے سن تے میرے محبوب علیہ السلام نے چند صحابہ جڑے پڑھنا لکھنا جان دے سن انہاں دیاں ذمہ داریاں لگائیاں سن ڈیوٹیاں لگائیاں سن جدوں میں قرآن دی کوئی آیت نازل ہوئے گی میں پڑھ کے سناواں گا تے تساں اونوں لکھ لینا ہے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نو اللہ اکبر میرے پیغمبر نے کاتب وحی بنا دیتا ہے کاتب قرآن میرے پیغمبر نے مقرر کر دیتا ہے اللہ اکبر اللہ وہ جڑا بندہ میرے معاویہ دا لکھیا ہویا قرآن پڑھدا ہے پھر بھی انہاں دے متعلق بغض رکھدا ہے اس بے ایمان نو اپنے ایمان دی فکر کرنی چاہیے اللہ اکبر اللہ ایتھے میں تانوں ایک اور فرمان اپنے پیغمبر دا سناواں ادھر میرے ول توجہ کرنا غور کرنا ذرا صحیح سند تو روایت میں سنان لگا غالباً طبرانی شریف کے اندر موجود ہے حضرت جبریل امین رضی اللہ علیہ السلام میرے پیغمبر دے کول وحی لے کر کے آئے اور پتہ کی فرمایا آپ فرماندے نے اللہ دے نبی جی اپنے صحابی امیر معاویہ نو اپنے کول بلاؤ اور بلا کر کے انہاں نو دسو کہ اللہ تعالیٰ نے تواڈے متعلق امین دا لفظ بولیا ہے نعم الامین ہوا اے میرے نبی تواڈا امیر معاویہ تواڈی امت دا امین ہے امانت دار ہے اور زبردست امین ہے رب نے تعریف کیتی ہے جبریل نے تعریف کیتی ہے میرے محبوب علیہ السلام دی زبان نبوت دے وچ جملے جاری کروائے گئے اور جدیاں شانہ رب بیان کرے جبریل آ کے سنائے مصطفیٰ علیہ السلام بیان کرن او دی شان اندر کوئی کمی کر سکدا او گج کے بولو کو کمی کر سکدا نہیں کر سکدا اللہ اکبر اللہ او چند ول منہ کر کے تھکن والی بات ہے جڑا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے متعلق زبان کھول دے انجی سمجھو انہیں اپنے ایمان نو خطرے اندر پا لیا اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات محترم غور کرنا پھر میرے نبی حضرت امیر معاویہ نو دعاواں دے آخر دے 8 دعاواں میرے نبی نے حضرت امیر معاویہ نے دتیاں نے تیرے میرے بیٹے نو وقت دا ولی دعا دے دے وے اسی لوکاں نو دسنے ہاں میرے پتر نو فلاں نے دعا دیتی ہے فلاں عالم نے دعا دیتی فلاں خطیب نے دعا دیتی ہے اللہ اکبر اللہ حضرات لوگ بڑے جناب کسی نو ماں باپ دی دعا لگ جائے دس دینے فلاں نو جناب ماں دی دعا لگی ہے فلاں نو باپ دی دعا لگی ہے امیر معاویہ اس شخصیت نے جنہوں میرے پیغمبر نے اپنی زبان نبوت دے وچوں 8 مرتبہ دعائیہ کلمات ارشاد فرمائے 8 مرتبہ میرے نبی نے 8 دعاواں حضرت امیر معاویہ نے دتیاں انہاں وچوں چند ایک تذکرہ تانوں سناواں غور کرنا ذرا توجہ کرنا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب علیہ السلام دا پہلا فرمان آقا فرماندے نے اللہم اجعلہ ہادیا مہدیا اے اللہ میرے امیر معاویہ نو ہادی بنا دے ہادی تو مراد لوکاں نو نیکی دا راہ دکھان والا لوکاں نو سیدھے رستے پان والا اے دعاواں کون دے رہے نے میرے تیرے پاک پیغمبر دے رہے نے اللہ اکبر اللہ اللہ انو ہادی بھی بنا دے اللہ انو مہدی بھی بنا دے مہدی دا مانا جدی وجہ تو لوگ ہدایت حاصل کرن یعنی ہدایت دا سبب بنا دے اللہ انو جناب ہدایت دا ذریعہ بنا دے ہن میں تواڈے کول سوال کرنا وا نبی پاک دی دعا رد ہوئی یا ہو سکدی اللہ قبول کر دے اپنے نبیاں دیاں دعاواں اللہ اکبر اللہ نبی پاک نے فرمایا اللہ انو ہادی تے مہدی بنا دے ہن میں پوچھنا چاہنا جدے اپنے کول ہدایت نہ ہووے او دوجے نو ہدایت دے سکدا
تے جدو نبی پاک نے فرمایا اللہ انہوں ہادی تے مادی بنا دے، پتہ کی لگیا؟ امیر معاویہ ہدایت یافتہ سن۔ اللہ کو اکبر، اللہ تعالیٰ نے حضرت امیر معاویہ نو ہدایت یافتہ بنائے، تاں تے میرے پیغمبر نے جملے ارشاد فرمائے سن۔ دوسری دعا میرے پیغمبر دی آقا فرماندے نے اللہم علم معاویۃ الکتاب والحساب وقیہ العذاب۔ اللہ اکبر، اللہ آقا فرماندے نے اللہ سونیا میرے امیر معاویہ نو حساب و کتاب دا علم عطا فرما، اللہ انہوں دنیا و آخرت دے عذاباں کولو محفوظ فرمائی۔ تے تیسری دعا میرے پیغمبر دی آقا فرماندے نے اللہم عملہ علما و حلما، انج میرے پیغمبر علیہ السلام اپنی سواری تے تشریف فرمانے تے میرے نبی نے حضرت امیر معاویہ نو ہی اپنی سواری تے بٹھایا ہویا، کہو سبحان اللہ۔ نبی پاک دی سواری تے کون سوار نے؟ حضرت امیر معاویہ رضی اللہ۔ ہن میں تواڈے کول پوچھاں گا، چلو تانوں مینوں نہیں پتا سی، رب نوں تے پتا سی، نبی نوں تے پتا سی، تے جے امیر معاویہ اہل بیت دے دشمن ہوندے تے نبی پاک اپنی سواری تے بٹھاندے؟ بالکل نہ بٹھاندے۔ میرے پیغمبر نے اپنی سواری تے بٹھایا ہی تھا کیونکہ میرے نبی نو امیر معاویہ تے اعتماد ہی بڑا ہے، یقین ہی بڑا ہے، پیار ہی بڑا ہے نا دنال۔ اللہ کو اکبر، حضرت امیر معاویہ نا جسم ذرا چنگا ہے نا مضبوط جسم سی، جوانہ والا، کڑیل جوانہ والا، شیرہ والا۔ اللہ کو اکبر، اللہ تے نا دا تسی ویکھیا ہونا ہے کئی بندے اپنی عمر نالو زیادہ ذرا ہیں چوڑے ہوندے۔ اللہ کو اکبر، اللہ انہاں دا قدرتی جسم ذرا موٹا سی تے پیٹ مبارک نبی پاک علیہ السلام دے جسم دے نال لگ رہا۔ واہ سبحان اللہ، قربان جامع مسلم ہے۔ تو آقا فرماندے نے معاویہ تیرے جسم دا کیڑا حصہ میرے نال لگ رہا ہے؟ حضرت میرے معاویہ فرماندے نے بدنی یا رسول اللہ، اللہ دے پیغمبر میرا پیٹ، میرا سینہ تہاڈی کمر مبارک دے نال لگ رہے۔ تے نبی پاک نے پتہ کی فرمایا؟ آقا فرماندے نے اللہم املہ علما وحلما، اے اللہ امیر معاویہ دے سینے نو علم نال بھر دے، اللہ انو حلم نال بھر دے۔ تے تھے لوگ جناب روایتاں سناندے نے کہ نبی پاک علیہ السلام نے معاذ اللہ انہوں نے بد دعا دیتی سی کہ اللہ دا پیٹ کدی نہ بھرے معاذ اللہ۔ نبی پاک علیہ السلام نے ایک مرتبہ حضرت میرے معاویہ نے بلایا تھا، آپ کھانا کھا رہے تھے۔ حضرت میرے معاویہ جو تشریف لے کے آئے، نبی پاک نے پوچھا بھی تو لیٹ کیوں آئے ہیں؟ تو کہنے لگے اللہ دے نبی میں کھانا کھا رہا سا، تو نبی پاک نے ڈانٹ والے انداز دے اندر فرمایا تیرا پیٹ کدی نہ بھرے۔ ایک ڈانٹ والا جملہ ہے عربی لغت دے اندر جدا معنی بندا ہے، تے ایتھوں کئی بے ایمان نہ لے کے جملہ دے او دے تو جناب اپنی منافقت دا اظہار کر دیں کہ نبی پاک نے معاذ اللہ انہوں نے بد دعا دیتی۔ 8 دعاواں بھول گیا ہے تے ایک کو بد دعا یا کلمہ یاد ہے، تے ترجمہ دا کی کردا ہے کہ معاذ اللہ انہاں دا ساری زندگی پیٹ ہی نہیں سی بھریا۔ بے ایمان کنجر نو پتہ ہی نہیں ہے کہ اس حدیث دا ترجمہ کی بن۔ کچھ جملے ڈانٹ ڈپٹ واسطے ہوندے نے، مثال دے طور تے سی اپنے سکے پتر نے بھی بلائیے، مثال کھانا کھا رہے، دوجی بار آپا گئے آپا نہیں بھی بلایا تو پھر کوئی چیز کھا رہے تے کیا نے او تو رجدا ہی نہیں کہہ دینے ہیں نا، اے دا کی مطلب ہے انہوں بد دعا دے دیتی کہ بھی وہ ساری زندگی رجے ہی نہ۔ نبی پاک علیہ السلام نے اسی طرح ایک اور صحابی نے فرمایا فقدت کا امک، تیری ماں تینوں گم پائے یعنی تو گم ہو جائے۔ تے کی مطلب ہے نبی پاک نے بد دعا دے دیتی۔ اے ڈانٹ والے جملے سن عربی زبان دے اندر، تے اے بے ایمان اونا جملیاں تو اپنا مطلب نکال کے اپنی منافقت دا اظہار کردیاں ہویاں حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے دین و امام تے انگلیاں اٹھان دے نے، زبانہ کھول دے نے۔ حضرات امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دیاں دعاواں لین والے نے۔ اللہ کو اکبر، اللہ توجہ کرنا، غور کرنا۔ ایک اور دعا اللہ توجہ کرنا ذرا، نبی پاک علیہ السلام نے دعا دیتی ہے اللہ سونیاں انہوں علم عطا کر، ایدہ سینہ علم نل پر دے، علم نل پر دے۔ ایک اور دعا میرے پیغمبر نے دیتی ہے، صحیح البخاری دے اندر لکھے ہے، اے جیڑیاں میں تانوں 3 روایتاں سنائیاں، تاریخ الکبیر امام بخاری دی کتاب ہے او دے اندر موجود نے، تے ہن جڑی میں سنان لگا اے صحیح البخاری دے اندر موجود ہے۔ اللہ توجہ کرنا، غور کرنا۔ امام کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم میرے محبوب علیہ السلام دی پیاری صحابیہ ام حرام رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر انہاں دے گھر اندر موجود سن تے پتہ نبی پاک نے کی فرمایا آقا فرماندے نے اولو جیش من امتی یغزون البحر کہ میری امت دا پہلا لشکر جیڑا سمندری راستے والو جناب جنگ لڑے گا سمندری غزوہ کرے گا یعنی سمندر دا سفر طے کر کے جنگ لڑن لے جائے گا اللہ تعالیٰ نے اس سارے دے سارے لشکر نو معاف کر کے جنت عطا کر دیتی تے سیدہ ام حرام فرماندے اللہ دے نبی جی دعا کرو مینوں بھی اللہ انہاں اندر شامل فرما لے روایات اندر لکھے ہیں حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے دور دے اندر پہلا بحری لشکر بھیجا گیا اور اس لشکر دے امیر حضرت امیر معاویہ سن سب کو رضی اللہ جس لشکر دا ہر سپاہی جنتی ہے اس لشکر دا امیر میرے امیر معاویہ نے رضی اللہ اور سیدہ ام حرام رضی اللہ تعالی عنہا بھی اتفاقاً اس لشکر دے اندر موجود سا اور اس رستے دے اندر ہی انہاں دی وفات ہوئی اللہ اکبر اللہ توجہ کرنا غور کرنا ذرا میں محبت دے چند جملے سناواں جنوں آقا مدنی دعا دے وے کہو سبحان اللہ جنوں آقا مدنی دعا دے وے تینوں اللہ دی بنا دے وے کر علم عطا معاویہ نو اے دعا مدنی کردائے سن شان امیر معاویہ دا دل والیاں دا دل ٹھردائے او سن شان امیر معاویہ دا دل والیاں دا دل ٹھردائے کیتا چاکوش بغیر دا سینائے کیتا چاکوش بغیر دا سینائے کیتا پہلا جہاد سفینائے اے جنتی نے آقا فرمایا جو جہاد بغیر وچ کردائے او سن شان امیر معاویہ دا دل والیاں دا دل ٹھردائے جس کفر تے تابا بول دیتا بئی مانا نو ہے رول دیتا نقصان جو باطل دا ہویا تائیوں لابدیں طبقہ جگڑ دائے سن شان امیر معاویہ دا دل والیاں دا دل ٹھردائے او شاگرد نبی پاک دائے کہو سبحان اللہ او شاگرد نبی پاک دائے او عاشق آپ دی ذات دائے او عاشق آپ دی ذات دائے تائیوں قاری شان معاویہ دی ہر کوچا کوچا پردائے سن شان امیر معاویہ دا دل والیاں دا دل ٹھردائے اللہ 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 توجہ کرنا ذات محترم غور کرنا اے جناب امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی عظمت دے چند بول تو انو سنا آؤ نہ میں اگے چند ایک باتاں توڑے جناب اور گوشت گزار کرنا چاہنا وقت گزریا نہ جناب علی رضی اللہ تعالیٰ عنہ جدو خلیفہ بنے اختلاف ہویا جڑا میں تو انو ابتداء دے اندر دس دیتا ہے جنگ ہوئی ایک نو جنگ جمل کیا جاندہ ہے ایک نو جنگ صفین کیا جاندہ ہے اللہ کو اکبر اللہ اس جنگ تو بعد دوہاں دے درمیان صلح ہو گئی ہے اللہ کو اکبر اللہ پہ جدو صلح ہو جاوے پھر ناراضگیاں رہندیاں پھر لڑائیاں مک جایا کر دیا نے پھر سینے صاف ہو جایا کر دینے اللہ کو اکبر حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ زندگی دے اندر دوبارہ کوئی جنگ امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے نال نہیں ہوئی جدا مطلب ہے انہاں صلح اتوں نہیں سکی تھی انہاں صلح وچوں کیتی سی انہاں صلح دلوں کیتی سی تے انہاں دی صلح تو بعد کوئی بھی بندہ صلح تے اعتراض اٹھائے تے اسی انہوں مومن منن واسطے تیار ہے نہیں تیار ہے صلح ایک ورہ نہیں کوئی بلکہ صلح دو مرتبہ ہوئی ہے حضرت علی رضی اللہ تعالیٰ جدوں شہید ہو گئے حضرت حسن رضی اللہ تعالیٰ خلیفہ بن گئے پھر جناب باغی جڑے سن انہوں نے سر اٹھایا مسلمانوں دے درمیان دوبارہ انتشار پان لگے نے حضرت
حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ لشکر لے کر کے آ گئے. حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ بیان ہو بھی ویک چکے سن کہ جڑے لوگ نے نا یہ شر پسند نے, فتنہ پان والے نے, یہ مسلمانوں دے درمیان امن نہیں چاہتے, یہ لڑائی جھگڑا کروانا چاہتے نے. انہوں نے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے ہاتھ رکھ کے بیعت کر لئیے. اللہ کو اکبر, اللہ صلح کر لئیے. اور یہ صلح قرآن اندر بھی موجود ہے, یہ صلح نبی پاک دے فرمان دے اندر بھی موجود ہے. قرآن اندر کتے لکھیا سورۃ الحجرات پہلا رکو اللہ فرمان دے نے وَإِن طَائِفَتَانِ مِنَ الْمُؤْمِنِينَ اقْتَتَلُوا فَأَصْلِحُوا بَيْنَهُمَا. لوگو جدو دو مسلمانہ دے گروہ آپس اندر لڑ پیننا, انہاں دی آپس اندر صلح کرا دیا کرو. اللہ کو اکبر اللہ. پھر انہاں دے وچوں جڑا پہلے بغاوت کرے گا او دے نال جنگ کرو نہیں دیر تک جنی دیر دوبارہ صلح ول نہیں آندا. اللہ کو اکبر اللہ. فرمایا جے اگر وہ واپس دوبارہ آ جائے تے پھر بھی صلح کرنی, پھر بھی لڑائی نہیں کرنی. اللہ کو اکبر اللہ. اللہ فرماندے نے فَأَصْلِحُوا بَيْنَهُمَا, انہاں دے درمیان صلح کرواؤ. کیوں؟ فرمایا انما المؤمنون اخوة فاصلحوا بین اخویکم. مومن تے آپس اندر بھائی بھائی ہویا کر دینے, مسلمان تے آپس اندر بھائی بھائی ہویا کر دینے. انہاں دیاں لڑائیاں چنگیاں نہیں لگ دیاں, انہاں دے اختلاف چنگے نہیں لگ دے, یہ آپس اندر صلح اندر ہی چنگے لگ دینے. انہاں دی صلح کروا دیو. اللہ کو اکبر اللہ. اور مسلمانہ دی تاریخ دے اندر مسلمان ایک مرتبہ آپس اندر لڑے نے. جدو حضرت علی رضی اللہ تعالیٰ اور جناب امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی جنگ ہوئی ہے. اللہ کو اکبر اللہ. تے اس جنگ دا اختتام قرآن نے بھی صلح دسے آئے تے نبی پاک دے یاراں نے بھی صلح کی ہے. اللہ کو اکبر اللہ. حضرات محترم آئیے توجہ کرنا, غور کرنا ذرا. تے حضرت حسن رضی اللہ تعالیٰ جنہ دے متعلق میں تانوں پچھلے جمعے دے اندر بھی بیان کیتا. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ بیان فرما دے نبی پاک مسجد نبی اندر تشریف لے کے آئے تے میرے نبی نے اپنے شہزادے حسن نو اٹھایا ہویا ہے. تے آقا علیہ السلام فرما دے نے فصعد به علی المنبر. نبی پاک حضرت حسن نو لے کر کے مسجد نبی دے منبر تے تشریف فرما ہوئے. تے آقا فرما دے نے ان ابنی ھذا سید لعل اللہ یصلح به بین طائفتین عظیمتین من المسلمین. اللہ تعالی میرے شہزادے دی وجہ تو دو مسلمانہ دیاں جماعتاں دے درمیان صلح کروائے گا. امام حسن بصری رحمت اللہ علیہ فرمان دے نے انہاں دوواں جماعتاں تو مراد ایک جماعت امیر معاویہ والی ہے تے دوجی جناب علی والی ہے رضی اللہ تعالیٰ. تے جدو انہاں دے درمیان قرآن نے بھی صلح کرا دیتی ہے, نبی پاک دے فرمان نے بھی صلح کروا دیتی ہے, حضرت علی نے بھی صلح کر لی ہے, حضرت حسنین کریمین نے بھی صلح کر لی ہے. تے جدو انہاں صلح کر لی سانو انہاں دی صلح سے رکھاں تے منظور ہے. تے جڑا انہاں دی صلح نہیں مندا مطلب کہ نکلیا نہ علی والا ہے نہ معاویہ والا ہے. جڑا صلح نو نہیں مندا وہ نہ حضرت علی والا تے نہ ہی معاویہ والے. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے جدو آپ نے صلح کر لئی, یہ جڑے باغی سن انہاں نے تلوار اٹھا لئی, آندے نے علی جی اسی تہانوں بھی قتل کر دیاں گے, تساں صلح کیوں کیتی ہے؟ لکھے شیعہ دیاں کتاباں دے اندر بھی, ساڑیاں تاریخ و سیرت دیاں کتاباں دے اندر بھی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے آگ جلا کر کے او 500 بندے نو زندہ جلا دیتا جنہاں نے خروج کیتا اس دور دے اندر. یعنی جڑے بندے صلح نو نہیں مندے حضرت علی والے نہیں ہو سکدے, وہ حضرت حسن و حسین والے نہیں ہو سکدے. آج اہل بیت دا نام لے کے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ تے تبرہ کر دینے. وہ ایک بندہ نا میں نو گل سنان لگا, انہیں مثال بڑی سونی دیتی. میں نو کہندہ جی پینڈ دے نمبردار آپس سے لڑ پے, دو پرا سن آپس سے لڑ پے, تے جڑے انہاں دے کمی کاری سن نا ادھے ادھر ہو گئے ادھے ادھر ہو گئے. وقت گزریا دوواں پراواں دی صلح ہو گئی تے اے ہن جناب جڑے دوواں پراواں والوں آپس سے لڑے سن اے ہن لڑ پے نے. آپ پھر نمبرداراں دے نال ہی چودھریاں دے نال ہی سرداراں دے نال ہی تساں صلح کیوں کیتی؟ اسی تہاڈی وجہ تو لڑے ہاں, تساں صلح کر لئی. انہاں مراسیاں دے ٹبر دا بھی یہی حال ہے. حضرت امیر معاویہ اور حضرت علی نے صلح کر لئی ہے, انہاں نوں برداشت نہیں پے ہوندی, جس وجہ تو آئے دن جناب امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی شام دے اندر ایک گستاخیاں کر دینے بے ایمان. میں اختتامی جملے بولنے لگا, توجہ کرنا غور کرنا ذرا. سانو اللہ دیتا تعالیٰ دی توفیق و رحمت دے نال دوواں دے نال ہی پیارے حضرت علی نال بھی اور گج کے بولو حضرت معاویہ نال بھی
پیار ہے انشاءاللہ ساڑی نظر اندر وہ مومن اور مسلمان نے اللہ کو اکبر اللہ دو میں جنتی دو میں میرے پیغمبر دے یار نے اللہ کو اکبر اللہ دو میں میرے نبی دے حبدار نے اللہ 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 توجہ کرنا ذرا غور کرنا اہل ایمان کو پیارے علی معاویہ آسمان کے ستارے علی معاویہ رضی اللہ تعالیٰ اہل ایمان کو پیارے علی معاویہ آسمان کے ستارے علی معاویہ ہم کو محبوب تھے ہم کو محبوب ہیں ہم کو محبوب تھے ہم کو محبوب ہیں مصطفیٰ کے دلارے علی معاویہ باطلوں کو چبھے گا قیامت تلک باطلوں کو چبھے گا رافضیوں کو چبھے گا قیامت تلک جب کوئی نعرہ مارے علی معاویہ ہم تو زندان ممبر سے کہتے رہے ہم تو زندان ممبر سے کہتے رہے ہاں ہمارے علی معاویہ خوف ڈر کی فضا ہو یا آسانیاں خوف ڈر کی فضا ہو یا آسانیاں ہم لگائیں گے نعرے علی معاویہ ہم لگائیں گے نعرے علی معاویہ میرا ایمان ہے وہ ہمارے نہیں جو نہیں ہیں تمہارے علی معاویہ اہل ایمان کو پیار علی معاویہ آسمان کے ستارے علی معاویہ رضی اللہ تعالیٰ عنہما اس صلح ہو گئی اس صلح تو بعد حضرت جناب امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ 19 سال 8 مہینے زندہ رہے اور آپ نے خلافت سنبھالی انہاں 19 سال دے 8 مہینے دے اندر حضرت امیر معاویہ دے تعلقات پتہ کی رہے نے میرے نبی پاک دے کرانے نال جناب علی دے کرانے نال کی تعلقات رہے حضرت جناب حسنین کریمین رضی اللہ تعالیٰ حضرت عمر دے دور اندر انہاں دوواں دا وظیفہ 4-4 ہزار درہم سالانہ سی سال بعد 4-4 ہزار درہم ملدا حضرت امیر معاویہ دے دور اندر میرے نبی دے ایک شہزادے نو 1 لاکھ درہم سالانہ دیتا جاندا سی 4,000 کی تھے تے 1 لاکھ کی تھے جاؤ اہل تشریح مکتبہ فکر دیاں کتاباں اٹھاؤ جا کے پڑھو نہ کتاباں دے اندر اوتھے بھی تو انوے دلیل ملے گی یہ باتاں ملن گیاں حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ اپنی زندگی دے آخری ایام تک انہاں دونوں شہزادیاں نو 1 لاکھ درہم عطیہ بھیجیا کردے سن حضرت عقیل بن ابی طالب جو حضرت علی دے بھائی سن مسلم بن عقیل دے والد سن انہاں واسطے بھی حضرت امیر معاویہ 1 لاکھ درہم سالانہ بھیجیا کردے سن امام زین العابدین جو حضرت حسین دے بیٹے سن جنہاں دا نام علی بن حسین ہے جب تک امیر معاویہ زندہ رہے انہاں نو جناب وہ سالانہ تحفے بھیجیا کردے سن درم و دینار بھیجیا کردے سن اور حضرت قسم بن عباس حضرت عباس دے بیٹے نے اور حضرت امام حسین رضی اللہ تعالیٰ حضرت امیر معاویہ دے لشکر دے اندر شامل ہوئے سمرقند بخارا اے ساڑھے قریب افغانستان دے اندر بخارا شہر ہے اللہ کو اکبر اللہ اور اگے میرے خیال غالباً ایک ملک آندہ جدہ نام تاجکستان ہے شاید یا اس طرح آذربائیجان او دے اندر بخارا شہر ہے ایتھے جنگ ہوئی اس جنگ دے اندر قسم بن عباس رضی اللہ تعالیٰ اور حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ شامل سن اس وقت خلیفہ کون نے جناب امیر معاویہ رضی اللہ تعالیٰ میں پوچھنا چاہنا جی انہاں دے درمیان دشمنیاں سن انہاں دے لشکر اندر شامل ہو کے جنگاں کیوں لڑ دے اور پھر یاد رکھیے نبی پاک دیاں حضرت ابو سفیان دیاں 2 بہناں نے اور بھی نہیں لیکن میں 2 دا تذکرہ کرنا ایک دا نام ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہ جیڑی میرے پیغمبر دی زوجہ مطہرہ ہے ام المومنین ہے اور ایک دا نام میمونہ بنت ابی سفیان ہے رضی اللہ تعالیٰ عنہ
اے حضرت علی رضی اللہ تعالی عنہ دی سچ سی، اے دی بیٹی حضرت علی دی بیوی ہے، او دے وچوں علی اکبر پیدا ہوئے سن جڑے کرب و بلا دے میدان اندر شہید ہوئے سن۔ میں پوچھنا چاہنا ہوں درمیان دشمنیاں سن تے رشتے کتھوں آ؟ اللہ اکبر اللہ، پتہ نہیں کیڑیاں کیڑیاں گلاں سنا کے تسی لوگاں نو دے ایمان اور عقیدے خراب کر رہے ہو۔ حضرات محترم، حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ جدو آپ دنیا تو تشریف لے کے گئے، آپ دے کل 3 چیزاں نبی پاک دیاں موجود سن۔ پہلے نمبر تے نبی پاک دے بال مبارک، حجت الوداع دے موقع تے نا نبی پاک نے اپنے بال اتروائے تھے، حضرت امیر معاویہ اتارن والے سن، سنبھال کے کول رکھ لے۔ آپ دے ناخن کٹے دے سنبھال کے کول رکھ لے۔ ایک صحابی کو نبی پاک دی چادر سی، انہاں نو پیسے دے کے انہاں کو خرید کے اپنے کول رکھ لے۔ وصیت فرمائی اپنے آخری وقت جدو میں دنیا تو ٹر جاواں، نبی پاک دی چادر دے اندر مینوں کفن دے آ جائے۔ ارے بال اور اے جناب ناخن میری آنکھاں دے اوتے رکھ دیا جے، کناں دے اندر پا دیا جے، نک دے اگے رکھ دیا جے۔ اللہ اکبر اللہ، تاکہ قبر دے اندر فرشتے آن انہاں پتہ لگ جائے محمد الرسول اللہ دا غلام ہے صلی اللہ علیہ وسلم۔ اے شان ہے، مقام ہے جناب امیر معاویہ رضی اللہ تعالی عنہ۔ مزید کئی باتاں جو باقی رہ گئیاں پھر انشاءاللہ کبھی موقع آیا میں ضرور بیان کراں گا۔ اللہ کو دعا ہے میں جو بیان کراں اللہ عمل دی توفیق نصیب فرمائے، اس نے مطابق عقیدہ بنانے دی عمل دی توفیق نصیب فرمائے۔ ایک مشہور بات ہے نہج البلاغہ شیعہ دی کتاب ہے، دے اندر لکھی ہے جدو حضرت علی نو پتہ چلیا نا کہ لوگ حضرت امیر معاویہ نو برا پلاندے نے، آپ نے ایک تحریر لکھوائی جڑی دوسرے شہراں دے اندر بھیجی، او دے اوپر لکھیا سی ان ربنا واحد و نبینا واحد و دعوتنا فی الاسلام واحد۔ لوگو امیر معاویہ اور میرا رب ایک ہی ہے، ساڑا نبی بھی ایک ہی ہے، ساڑی دعوت بھی ایک ہی ہے۔ اور جڑے لوگ لڑائیاں اندر شہید ہو گئے انہاں دے متعلق آپ فرمان دے قتلانا و قتلاہم فی الجنہ، جے ساڑا کوئی شہید ہویا وہ بھی جنتی ہے، جے امیر معاویہ دا کوئی ساتھی شہید ہویا تو وہ بھی رب دی جنت دے اندر جائے گا۔ اللہ انہاں نو بھی او تو جنتی ہے ہی نہیں، اللہ انہاں دے نال سانو جنت نصیب فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔